تے کیہڑی شے دی میری بھین؟ 8 دن میں اوتھے رہی، مینوں کال تے، چل، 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 چل نکل ایتھوں، چل۔ پیارا اے تے ماشاءاللہ جی کیلنڈر روزیاں دا ہوندا۔ ساری چٹائی اکٹھی اکٹھی کر دو فیر جھاڑو نال۔ ماشاءاللہ۔ السلام علیکم بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک ہوں، امید کرتی ہوں کہ آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے، جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ یہ ہماری آج کی صبح، آج کی ولاگ کرتے ہیں آغاز۔ یہ بہن بھائی ہمارے ساتھ ساتھ جو بھی گھر کا کام ہوگا، روٹین ہوگی، سب بہن بھائی سے شیئر کریں گے۔ تو جی اقرا نوں ہو گئے نیں چھٹیاں سکولوں۔ اور اج، کل شادی تے گئے ہوئے سی، رات لیٹ آئے، اج اٹھے وی لیٹ ای اسی۔ ناشتہ وغیرہ وی کر لیا اے۔ ہن میں کہیا کردے آں جی کم گھر دا شروع۔ اور جو وی بھین بھائی میرے چینل تے نویں نیں، لائک کر دین، سبسکرائب کر دین اور شیئر کرن زیادہ توں زیادہ۔ اور سب نوں اللہ تعالیٰ اپنے حفظ و ایمان چ رکھے، آمین۔ تے جی ہن کردے اپنے گھر دا کم شروع۔ ندیم نوں کہندی آں بئی ایتھے کوئی پھٹا ٹھوک دے یا اوتھے لا دے آ سٹینڈ جیہا، اور تے فیر اج اپر کمند رکھدی آں۔ تے نیچے دی جگہ وی نہیں ہیگی، ساریاں چیزاں فیر ایتھے رکھنیاں پیندیاں۔ چھوٹا جیہا تے میز وا، ایہنوں کردے آں سیٹنگ۔ کری چٹائی اکٹھی اکٹھی کر دو، فیر جھاڑو لانے آں۔ ایتھے بہہ کے ناشتہ کر لیا۔ دھون والے کپڑے میں کہیا الگ کر لیندی آں، ہور جیہڑے نویں کپڑے نیں اج پا کے گئے سی، اوہناں نوں میں کہیا الگ کر کے رکھدے آں، سمیٹدے آں۔ دھون والے ماشاءاللہ واہوا کپڑے ہو گئے نیں، میں کہیا دھونے آں۔ لگا رہی ہیں برتن۔ ہاں جی، برتن دھوتے سی، میں کہیا لگا لاں، اور جھاڑو وغیرہ ساری اقرا نے لائی، اوہ میں نہیں لائی کیونکہ میری طبیعت خراب ہوئی سی، بخار ہویا سی اج۔ بس میں چلو میں جھاڑو لا دیندی آں، میں فیر برتن دھو لئے، چلو میں کہیا برتن دھو لیندی آں۔ ہن کردے آں جی دوپہر دے کھانے دی تیاری۔ جی ماشاءاللہ پیڑے کر لئے اور میں بنا لئی روٹی، دوپہر دا کھانا۔ جی ماشاءاللہ روٹی بن گئی، روٹی ہو گئی تیار۔ اور منیب تے گیا نیچے کھیلن واسطے۔ روٹی بن گئی۔ آجو پیارے بھین بھائی، جس نے کھانی ہے۔ مما جی دھو رہی ہیں برتن۔ ہاں جی، کھانا کھادا، تھوڑے جیہے برتن پئے ہوئے سی، میں کہیا دھو لواں اج۔ کوئی کم نہیں کیتا، کپڑے وی دھونے سی، بس دھوتے ای نہیں گئے، طبیعت بہت خراب، بخار بہت تیز ہویا سی۔ دھوتے نہیں گئے کپڑے، سب رہ گئے، کل نوں ہن دھوواں گی، بخار آرام آئے نا، فیر دھوواں گی۔ میں کہیا برتن وی دھوواں۔ بارش ہو رہی ہے، کدی تیز ہو جاندی ہے، کدی ہلکی ہلکی۔ ہن چلو ہلکی ہلکی ہو رہی ہے اور بدل وی کافی ہے، موسم ٹھنڈا ہے۔ کدی گرم موسم ہے، کدی ٹھنڈا موسم، ایویں کرنا گرمی دے وچ۔ تے پیارا ہے تے ماشاءاللہ جی کیلنڈر روزیاں دا، رمضان شریف دا۔ پہلا روزہ جمعے والے دن کہہ رہے نیں، جمعے والے دن۔ میں تے کہندی ایویں دا موسم رہوے نا رمضان شریف روزیاں چ، ویسے کڈا ودھیا ہے نا، کنا سکون ہے۔ ایویں بارشاں، ایویں گرمی نہ ہی ہووے، لیکن ویکھیو دھپاں کیویں نکلدیاں، ایہو دو چار دن بارشاں دے، تے فیر اوہی موسم، گرمی تے برے حال تے منکے دیہاڑے۔ چلو اللہ خیر کرے، روزے تے رکھاں گے انشاءاللہ۔ آ رہے آں جی باجی روبینہ دے گھر، اوہ آ گئی بھائی احمد دے گھروں واپس، اور مینوں فون آیا سی، کہندی آ جاؤ، میں کہیا بئی چلو مل کے آنے آں اوہناں نوں، فیر اوتھے جا کے بناواں گے جی اسی اپنی ویڈیو۔ اسی آئے باجی آ، باجی نوں میں کہیا مل آئیے، بھائی احمد ولوں آئے نیں۔ السلام علیکم باجی جی۔ وعلیکم۔ کی حال چال نیں؟ بس ٹھیک۔ کی حال، ناراضگی ہے ساڈے نال؟ نہیں، ساڈی کیہڑی ناراضگی تہاڈے نال؟ اسی تہانوں ملن آئے آں۔ نہیں بئی نہ ملو، چلو، ہے کون تسی؟ چلو۔ ہائے ہائے، سانوں بھل گئے ایڈی چھیتی؟ بھائی، میں 8 دن رہ کے آئی ہاں، تسی جدوں مینوں فون نہیں کیتا، میں تہانوں کیوں جاناں، تسی کون ہو؟ چلو، غصہ ناراضگی معاف، اسی آ نہیں گئے؟ نہ، نہ، چاہ پیا دو۔ نہیں، کوئی چاہ چو نہیں ہیگی، چھڈو پرے۔ ایڈی ناراضگی؟ نہیں بئی یار، آئی نہیں، مینوں کال نہیں کیتی، تے کیہڑی شے دی میری بھین؟ 8 دن میں اوتھے رہی، مینوں کال تے، چل، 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 چل نکل ایتھوں، چل، چل۔ او نہیں بئی نہیں، رہن تاں دو بھئی۔ اسی تاں مذاق کیتا تیرے نال، او پاگلے۔ میں کہیا پتہ نہیں باجی سچی ناراض ہو گئی۔ نہ، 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 اسی ناراض ہو سکدے آں بئی؟ ایہہ ہو سکدا کہ اسی ناراض ہوئیے؟ میں کہیا باجی تے ایویں کردے ہی نہیں گے۔ میں کہیا خدا، میں فون کیتا میں باجی ریحانہ نوں، میں کہیا آئے گی نا، ایہدے نال نا تھوڑا جیہا تماشا لائیے۔ میں کہیا اٹھ دن ایہنے مینوں فون کر کے پچھیا نہیں اے، ٹھیک اے؟ تے میں کہیا اج مینوں پچھن لگ گئی اے۔ پرینک کرتا، پرینک۔ ہاں، میں پرینکیاں کول آئی آں تے میں کہیا میں وی پرینک کر لواں۔ میں نا پریشان ہی ہو گئی، میں کہیا ایہہ کی ہو گیا؟ نہیں، نہیں، آؤ چائے پیو، آ جاؤ بیٹھو۔ ہاں جی، چائے تے چھڈ دے سی۔ آ گئے۔ تہانوں چائے شائے پیانے آں تہانوں۔ آ بھائی ندیم، کی حال چال؟ ٹھیک ٹھاک؟ طبیعت صحت؟ ہاں جی، ماشاءاللہ، تسی سناؤ، ٹھیک؟ اللہ دا شکر، کرم اس پاک ذات دا۔ تے بھین بھائیو، مذاق ہو رہیا سی، سیریس نہیں لینا۔ تے جلدی جلدی ذرا ریحانہ دا ساتھ دیو تاکہ ایہدا چینل وی مونیٹائز ہووے۔ تے ماشاءاللہ ایہہ وی اپنے بچیاں واسطے کچھ کر سکے۔ آمین۔ تے سب بھین بھائیاں نوں جمعہ مبارک۔ آؤ بیٹھو بھائی، میں چائے لے کے آندی آں۔ آ جاؤ۔ تے میرا بھراوا ایہی پھڑنا اے۔ مہربانی، مہربانی۔ مہربانی۔ آ جاؤ۔ تے ریحانہ نے کی پینا؟ کہنے ریحانہ واسطے بنا دینی اے۔ چل ادھی ادھی پی لیندی۔ ادھی ادھی پی لیندی۔ ہاں، چلو ادھی ادھی پی لو۔ پی لو ادھی۔ بھائی، دودھ بہت زیادہ اے۔ میں تہانوں چاہ بنا دینی آں، میری چاہ مینوں دے دیو، میں تہانوں ہنے بنا دینی آں۔ باجی، میں مذاق کر رہیا، میں مودی نہیں دین لگا۔ نہیں، میں تہانوں پوری پوری پیالی دے دینی آں۔ آؤ تسی بیٹھو، آؤ بیٹھو۔ ہور طبیعت صحت ٹھیک رہ رہی تہاڈی؟ الحمدللہ۔ شکر اللہ، تسی سناؤ؟ بس اللہ دا شکر اے، کرم اس پاک ذات دا۔ تے پرسوں فیر کراں گے پارٹی اتوار والے دن، ٹھیک اے نا؟ انشاءاللہ۔ انشاءاللہ۔ سناؤ باجی، فیر چینل دا ماشاءاللہ۔ چینل دا ماشاءاللہ، اللہ دا شکر اے، کرم اس پاک ذات دا، تہاڈے بھین بھراواں دی دعاواں میرے نال سن۔ فیر اسی کتھے جانا سی؟ باقی دوسری اللہ دی ذات سی۔ فیر اس ماشاءاللہ۔ ایہہ بھائی کون لنگھیا اگوں جی؟ میرا شوہر اے، تہانوں نہیں پتا؟ ہیلو، السلام علیکم۔ استاد جی، کی حال کر لیا جی؟ ستے اٹھے۔ کی نہیں؟ ستیاں اٹھیاں وی حال ہوندے نیں۔ اچھا۔ پچھو، کیا حال ہو گیا؟ میں پچھیا استاد جی، کی حال ہو گیا؟ اوہی ستے اٹھے۔ ستے اٹھے تے اٹھدے سار ہی چولہے دے کول۔ اچھا، میں مرشد آ گئے نا۔ اچھا، مرشد، مرشد، مرشد۔ مرشد آئے نیں تے چاہواں رکھیاں نیں، چاہ تے بڑی میں رکھی اے۔ روٹی میں بنائی اے۔ میں کہیا ہن کچھ سمجھ چ نہیں آ رہیا، پیاز ٹماٹر بھنے نیں، میں کہیا اوہناں نال روٹی کھائیے۔ پہلے میں کہیا پورے گھر دا نظام تنظیم بنا، میں کہیا امی جانا، اوہناں دی طبیعت خراب، بہت زیادہ خراب ہوئی اے۔ اچھا، سفر کیویں رہیا تہاڈا؟ سفر میرا رات دا تاں بہت خراب رہیا، کیونکہ آندھی طوفان، بارش، فیر اوہدے چ ادھا پونا گھنٹہ گڈی وی لیٹ ہو گئی۔ ایتھے بڑی طوفان سی، بڑا۔ گڈی والے نوں کہیے، بھائی جان، گڈی سائیڈ تے لا لو، ظاہر اسی بیک تے گڈی سائیڈ تے کیویں لا لاں؟ اوہ کہے، میں گڈی سائیڈ تے نہیں لا سکدا، سلو کر سکدا۔ بس اللہ دا نام لے لے کے بس گھر تک پہنچے، خیر خیریت نال گھر پہنچ گئے اپنے شوہر دے وچ، ماشاءاللہ، تہاڈے وچ، بھیناں بھراواں دے وچ۔ ہاں جی، ہاں جی۔ شوہر اس طرح اداس جیویں بچہ نہیں ایویں اداس ہو جاندا شوہر ویکھ۔ بڑے پریشان ہوئے بھاویں تہاڈے توں بغیر نا۔ نہیں، پر پتہ لگیا سیڑھیاں توں گرے۔ ڈگے تسی؟ ہمسایہ نے، سارے ڈگ گئے۔ ہمسایہ نے کیتی کال۔ ٹھیک اے، اوہناں نے کیتی 9 وجے کال۔ اچھا۔ ایہناں دی 1 وجے اکھ کھلی، کہندا خیر اے، ہمسایہ دی کال آئی اے۔ چھت تے گئے نیں، لائٹ بند کیتی، بند کر کے اس ٹائم نیچے، پنجویں چھٹویں سیڑھی نہیں اے، ہاں۔ اوتھے نیچے تک ریڑھدے آئے۔ ہاں۔ کمر تے سٹ لگی، بازو تے لگی ہوئی سٹ۔ کل والے، میں کہیا بھئی ایکسرے تے کراؤ اپنا۔ ہاں، نہیں۔ بھئی 2 دن تے نہیں ٹریا جاندا پیا سی نا، میری فون تے گل ہوندی سی، آواز وی بڑی اوکھی نکلدی سی۔ ایہہ ہن پتہ نہیں، میں آئی ہاں تے ہو سکدا تاں آواز نکلی۔ اور خوشی بہت ہو گئی اے کہ میری بیگم گھر آ گئی اے۔ خوشی نہیں، خوف نال آواز نکلن ڈئی اے۔ خوف نال۔ یا اللہ، میری توبہ۔ بھین بھائیو، دیکھو، ایسا ہو سکدا کہ خوف نال آواز نکلے؟ ایسا کردے نیں کتے؟ خوف نال تے بلکہ آواز جیہڑی اے نا، اوہ بہہ جاندی ہوندی اے۔ نہیں، میری نکل آندی اے۔ اچھا، خوف نال تے آواز بہہ جاندی اے، دھیمی ہو جاندی اے۔ تے بارش وی بڑی ہو رہی اے اج وی۔ ہاں جی، موسم بہت خراب اے۔ ایہہ پورا ہفتہ اللہ بھائی تہانوں وی کامیاب کرے چینل تے۔ آمین۔ میرا چینل کامیاب ہو گیا۔ میں اپنے تمام مبارک ہووے باجی تہانوں بہت ہی بہت۔ خیر مبارک، خیر مبارک۔ کیوں بہت خوشی ہوئی سانوں تے نا۔ انشاءاللہ کراں گے، اک دو دناں چ نا پارٹی کراں گے اپنی۔ تو اس واسطے میں تے مٹھیائی کھانا سی، میں کہیا میں جاواں۔ نہیں، میں تہانوں مٹھیائی کھواواں گی، مٹھیائی نہیں کھواواں گی۔ کیوں بھئی خرم؟ کیونکہ مٹھیائی نہیں نا میں کھواندی ہوندی۔ بھائی نے اللہ کھوانی اے مینوں مٹھیائی۔ اچھا، ہاں، ایہناں دی تے جاب لگی اے نا۔ ہاں جی، ایہناں نے اللہ کھوانی، حامی نہیں بھردے، کہندے نہیں کھوانی۔ ایہہ کنجوس نیں تھوڑے۔ بہت ہی زیادہ، تھوڑے نہیں، بہت زیادہ۔ ہے خرم؟ کنجوس ہو؟ وہ دیکھو، پیسے لے کے کیش سے جیب میں ڈال لیے۔ پاپا، مجھے ملے تھے۔ کہاں سے؟ نہیں، نہیں۔ بیڈ سے۔ بیڈ سے۔ میرے تھے۔ جی، اسی آ گئے ہن گھر۔ کھولیے بوہے، جیہڑا گھر دا کم اوہ کردے۔ اور منیر اقرا رہ گئے اودھر۔ لائٹ ہو گئی جی بند اور اچانک آ گئی بارش۔ فٹافٹ میں کپڑے کپڑے جیہڑے تے باہر پئے نیں، اندر باہر رکھیے۔ پے رہی اے بارش نا، یکدم ای آ گئی۔ ہنیری وی بہت چلن ڈئی اے۔